عربیا کردہ ولی تھکی آئی چھتری شہران دی مومن دا رومنا تو کوئی اوکھا نہیں میں نوکر چلو لفظ تبدیل چکر دا ان کیوں نہ کھا ولی لٹی ہوئی جان اہل اکبر دی مجلس پاک کے جڑے سید بیٹھے ہو میرے بعد بھی پڑھنے والے سید بیٹھے سادات کو معافی مانگ کے اوکھا لفظ ہے ان کیوں نہ کھا ولی ڈری ہوئی عرب دے ڈاکوان دی او جدا غازی دی ہمشیرے اور یہ ول پوچھ دی جابر تو یا اکبر دی جا جاگیر ماتم صدقے جی نوکر بابا میں نوکر کیوں پڑھتا رہا او ولی تھکی آئی ساڑیاں گلیاں لی وجدہ غازی دی ہمشیرے اور یہ ول پوچھ دی جابر تو یا اکبر دی جا جاگیر دی بابا میری سین بکانیاں تو بکانی چھل جی بزرگ نوکر ہاں رومن علی ستر میں خادم ہاں تھوڑا بی بی آدیا میں کو گھن ون جا بریوں جاتے آج تھا لتھا میں ڈویرے او ون آدیا غازی ویرن کو وال آئی بھائیں اس تو وڈے مسائب نہیں ہوندے جی بزرگ دو مہینہ دی اجازت دے وہ 2 مہینہ دی کافی مولا دے مداح خان بیٹھن تیروانجا چترائے محمل خرچہ تڑے ایک سوی مزدورہ چبارہ مزدورہ 84 یتیم چنا یتیم رلا کے سجاد اتھا کھڑے جتھے ڈاٹھی گرمی آئی اپنی مرضی نال نہیں کھڑا عباس دے آڈر نال رک گئے پہلے معاملت علی دی آلی ادھی پردہ ہٹا کے بٹھاوے کیا دیو سجاد میں بھیرامنو دھوپ در سما گئیے قبرہ کے بنائیے کفن کے پوائے سجاد نو کول بلایا آلیا رنی آلیا رو رو کیا دیئے تیڑے پیو مظلوم تے غازی دی او جائیں کیتیے قبر تیارے او ونیا کھوندے دروازے تے تواڈی زینب شکر رومن دے مقصد رومن ڈالے جی بابا نوکرہ جوانی مارے نوکرہ بی بی آجے سجاد تیڑے پیو مظلوم تے غازی دی آجائے کیتیے قدر تیارے او منیا کھوندے دروازے تے تواڈی زینب شکر دھیاں دے پردے انہیں یار میں قربان ہو ونجا بڑا درد مجلس پاکے ایک وین ہو میرے سامنے ماتمی جوان بیٹھے زواری بیٹھے اچھا بات پڑھا دیکھو نا بزرگے آدھائیو وین وہ سنا آلیہ ویک کیا یہ سجاد تیڑے پیو مظلوم تے غازی دی آج
زینب شکر میں بھراواں نے دھوپتے سما گئی ہیں نوکراں ماتمی بیٹھے مولا دے دوار بیٹھے تُسا ماتمی جلوس برآمد ہوندے ہی ویکھے ہو ماتمی جلوس اندر ماتم بھی کر دے ہو کیویں ہوندی ہے ترتیب اگے اگے عباس دا علام پیچھے نوحہ خان پیچھے ماتمی ماتم کر دے ہوئے پہلا ماتمی جلوس عالیہ شام چو کربلا گھنائی اور میں صدقے ہو جا کوثر بڑا اوکھا وین ہے بین الحرمین چا کھڑی ہے علی دی دھی عالیہ ایک پاس حسین دی ذری دوجہ پاس عباس دی ذری میں کہ ماتمی جلوس اگے عباس دا علم ہونا ہے تے پہلا ماتمی جلوس عالیہ شامی چو کربلا گھنائی بین الحرمین چا کھڑی ہے رو رو کے آدھی سجاد اور سالار شریف مسافرد میڈی پوری کر منشا جا اور ایسا پھٹی برکے دے دیا ہے تے عباس اللہ میں کر باتا میں جی بی بی آدیا سا پھٹ آیا سا پھٹ برکے دے دیا ہے تے عباس دا علم بنا چھوڑے دا پیا ممبر بی بی آدیا کچھ مٹی لے کے کبر غازی دی میڈے سر دے زخم لگا جا اوہ نادو کبران دے آدھ دے ویچ میں جی دی کو دفنا اے حسین میں صدقے ہو بجا اور ماتم کر کے رو منا لے آگے جن ماما دھیا پردے دے اندرو نراز نہ ہویا ہے جس وین واسطے میں محنت کر آیا عباس دے آڈرنا اللہ پیالیا کہیں زری دے پاسے نہیں توری وڈے مانا علمہ والے پھرات عباس دی زری دے پاسے ٹورنا شروع کی تا بی بی آلیا رستے سفید رنگ دے پرندے ایک بیدے گل پا گیا دن رستہ چھوڑو بیان دیئے جڑی پھرا دکاتنا کلو رستے منگ دی پرندیاں دی گل سن کے آلیا مٹی دے بہ گئی سجاد کو لے کیا دا پھپھی اممہ پرندیاں کیڑی گل کی دینے روندے کیوں بی بی آدھیے ایک گل عباس دے بچپن دی او میں کو پکھواں یاد دیوائیے او اس گھر تو اڑ کے نہیں لگنا اس گھر زہرا دی اللہ جا